آ لے کھا لا، آ لے، آ لے۔ چل، سویرے سویرے تے کم چک کے نا ایمبر۔ ایہہ آ وی 10 دناں بعد نا پورا ماحول ہریا بھریا ہو جانا ایتھے۔ ٹرکی وی چھڈ دئیے بھجیا بھجیا۔ آہ تے بن گئی بڑی سوہنی چھتری، چیک کرو ذرا۔ لے، ایہہ تاں کم ای بڑا سوکھا سی۔ دانے وی رکھ لئے نال ای۔ اللہ دی سپرد، اسیں تہاڈے مگر مگر ای آں۔ سویرے کم کر کے، کم کردا پیا اوہناں تے وچ چا لیندے نیں، ٹھیک اے؟ وچ چا لیندے۔ فیر ایتھے ساری دیہاڑی۔ ہاں۔ ہن ایدوں کدوں اوہ آون والا آؤنا، روڈ تے ای اے۔ ایتھوں پچھاں پچھاں بن جاسی نا۔ ہاں۔ ایتھوں اگاں اگاں بن جاسی۔ ایہہ توں اگاں اگاں گھر جاسی ایہہ کہہ۔ ایہہ چودھری زاہد دا ای ایہہ توں اگاں اگاں۔ ہے نا؟ ہاں، ہن دس۔ اوہ کی کرنا؟ اوہنے، ہیلو، اوہنے اوہی جو توں کرنا اے۔ آہ بندہ گھلیا اوہنے نال۔ بندے دی خیر اے، بندہ ویلی، 1000 روپے دتے، بندہ ویلی۔ بند کر بوہا، بند کر بوہا، بند کر۔ ایہہ راتیں چھڈ دینے آں تے ایہناں نے ایتھوں جالی پاڑ تی رات تے باہر آ گئیاں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین تے ولاگ کر تا وا صبح صبح شروع۔ کچھ کمنٹ وی سی، کچھ بھراواں the message وی سی کہ ولاگ صبح سٹارٹ کریو تڑکے تڑکے، تاکہ اسیں سورج نکلدا ہویا دیکھیے۔ صبح تڑکے the routine, صبح کس طرح ہوندی آ پنڈ دے وچ یا کی ماحول چال آ، اوہ دکھایو سانوں لازمی۔ میں کہیا چلو شروع کردے آں۔ کل ایکچولی ولاگ آپاں نہیں بنا سکے، کل ولاگ نہیں آیا، اوہدے واسطے معذرت آ، کیونکہ کل لگی سی، پرسوں رات لگ گئی سی سٹ پیر دے وچ، موچ آ گئی سی، گٹا مڑ گیا سی اوہدے کر کے۔ سو کل سارا دن ای زیادہ ودھیا نہیں گزریا، سو فیر ولاگ وی نہیں بنایا۔ سو باقی اج ولاگ کردے آں سٹارٹ تے اج مزہ آؤگا، ولاگ پورا دیکھیو انشاءاللہ۔ صبح صبح کر تا وا سٹارٹ، کم ہلے کافی زیادہ کرن والے آ۔ دھاراں وسیم کڈھدا پیا وا تے ایدھر ماشاءاللہ جی چیک کرو سورج نکلدا ہویا۔ لو جی، آہ ٹاہلیاں دے وچوں نکلنا جی، ماشاءاللہ نکلیا تھوڑا تھوڑا۔ تے ایدھر صبح صبح ماشاءاللہ بیٹھیاں وا رانیاں تے ککڑ جیہڑے نا سارے چھڈ دتے آ۔ صبح صبح چھڈے ہوندے آ تقریباً۔ لو جی، چیک کرو ماحول چال۔ تے ایدھر وسیم چھڈی آندا گاواں۔ گڈ مارننگ بھائی۔ گڈ مارننگ ولاگ والیو، کی حال چال اے؟ ٹھیک او؟ ہور سناؤ، صحتاں طبیعتاں ٹھیک نیں؟ ولاگ والیو، دھاراں کڈھی آؤنے آں۔ تے اسیں کر دتا کم شروع، دھاراں کڈھی جانے آں تے ہن اسیں جیہڑا نا دھاراں دھوراں کڈھ کے وڈھاں گے پٹھے۔ فیر تے جیہڑا اج ایہہ وی روٹین وکھاواں گے اسیں سویرے سویرے چاہ نوں کداں موچھے پاؤنے آں۔ چاہ اسیں بھئی سویرے سویرے چاہ پینی ہوندی آ۔ ناشتہ ساڈا چاہ نال ہوندا بہتا، ہیں؟ چاہ نال ای۔ سارے مطلب کہندے آ وی روٹی کھاؤ، یہ وہ، لیکن اپنا زیادہ چاہ نال ای۔ چاہ نال ای تعلق آ، سارا دن چاہ ای چلدی آ۔ چاہ ای چل، سویرے سویرے وی۔ تھاواں تے ڈیریاں ڈاریاں تے چاہ ای چلدی بہت۔ اصل دے وچ ایہہ وی لوک کہندے نا کہ سویرے سویرے چاہ پین نال وی اکھ کھل جاندی آ۔ اپنے بہانا۔ بہانا۔ آہ بہانا صحیح آ اپنے۔ خرگوش چیک کرو، سویرے سویرے پھردے پئے آ۔ اوہ آیا ماشاءاللہ۔ ایدھر کہندے آ وی آہ چھڈیاں ہوندیاں رات نوں، 2-3 دن ہوئے جدوں دا دروازہ لگا وا نا، آہ رات نوں چھڈ دینے آپاں۔ کینڈی بھجیا، کینڈی بی بی باہر پھردی پئی اے۔ آ جا، آ جا اندر۔ اوئے آ جا، ڈر نا۔ چل شاباش۔ لو جی۔ ایہہ پتہ نہیں اے نا، نکل گئی سی کسے پاسیوں تے فیر تنگ کردی آ باہر۔ ایمبر، آ جا، آ جا میرا شیر۔ ایمبر نے تلیارا لوایا ہویا وا تے کداں دی لگدی آ بریک جی۔ ایمبر آ جا، آ جا، شاباش۔ آہ گھاہ وڈھ کے رکھیا ہویا وسیم نے رات دا تے ایہہ پاؤنے آں ایمبر رانی نوں ہنے سویرے سویرے ماشاءاللہ۔ ہاں جی۔ آ لے کھا لا، آ لے، آ لے۔ چل، سویرے سویرے تے کم چک کے نا ایمبر۔ لو جی ماشاءاللہ۔ لو جی، پا تا ایمبر رانی نوں گھاہ تے لگ پئی آ ماشاءاللہ کھان۔ تے ایدھر کہندے آ کہ گھاہ اودھر پے گیا تے گھاہ نکل ایدھر وی آیا ماشاءاللہ۔ لو جی، ذرا کرو چیک۔ چیک 1 2 3 4 ہے۔ لو جی ماشاءاللہ، ذرا چیک کرو۔ نکلیا گھاہ۔ ایہہ آ وی 10 دناں بعد نا پورا ماحول ہریا بھریا ہو جانا ایتھے۔ ایدھر وی نکلیا تے آہ صحیح نکلیا وا، جمیا جیہڑا نا گھاہ، آہ بہت سوہنا جمیا ایدھرلے پاسے۔ تے آہ تھوڑا تھوڑا جیہڑا نا ہلے مینوں لگدا پیا وچ وی خراب کروگا، لیکن فیر وی کافی حد تک ماحول ٹھیک ای آ۔ لو جی۔ لو جی، ٹرکی وی چھڈ دئیے، بھجیا بھجیا۔ چل شاباش، فیر باہر آ جا۔ سارے نا چیزاں چھڈن والیاں صبح صبح۔ لو جی۔ آ جاؤ وی منڈیو باہر۔ ایتھے پھر رہے آں بھائی تہاڈے نال نال۔ بھائی آ۔ اچھا، ناشتہ آ گیا۔ ناشتہ آ گیا بھا جی۔ بھئی لوکی سویرے سویرے آہندے کہ تن تن روٹیاں ہون، پروٹھے ہون چوپڑے ہوئے۔ چوپڑے ہوئے، لیکن چاہ پی اسیں کہندے آں وی تن تن کپ جیہڑے آ اوہ چاہ دے ہون، ہیں۔ ہاں۔ آ جا باہر ای۔ تے مزہ آ جاندا چاہ پی کے۔ بھائی چاہ اج سویرے نہ نا پیئے تے اکھ نہیں کھلدی۔ سو چاہ ای اکھ کھولدی آ۔ بڑے بندے اس چیز توں منع وی کردے، صحیح دساں۔ سر دکھدا ہووے تے چاہ۔ او یار، ایہہ تاں پکا نا، سر دکھدا چاہ۔ پٹھے لین چلے آں چاہ، پٹھے لے کے آئے آں چاہ۔ مہمان آ گیا۔ مہمان آ گئے فیر تے چاہ، کھانا بناؤن چلے آں چاہ۔ ہیں؟ ایہہ چاہ چلدی رہندی اے۔ چاہ چلدی رہندی اے۔ لو جی، چاہ پی لئیے ذرا آپاں وی ہن، فیر کردے آں اگلا کم۔ کھرلی چک کے لئی جاندے آں، ایمبر دی بدلن لگے آں اج تھاں۔ کی ہویا ای؟ جوانی اوہ نہیں رہ گئی؟ جوانی اوہ نہیں رہ گئی۔ مینوں وی ایہی لگن ڈیا۔ ایداں دی کھرلی میں کھبے ہتھ نال ای چک لیندا۔ ہاں، کھرلی ہلدی آ چوہدری صاحب لتاں توں۔ ہاں ایمبر رانی، تھاں بدل گیا ای۔ لو جی، بڑی سوہنی ٹھنڈی ہوا وگدی آ توتاں دے تھلے۔ او پرلے پاسے بابے۔ زندہ باد۔ ایتھے اپنے توتاں دی چھاں بہت زیادہ سوہنی آ۔ چیک کرو ذرا کی اے پورا ماحول۔ بس جدن آ پٹھے وڈھ دتے نا آپاں آہ، کیوں چوہدری صاحب؟ آہ پٹھے وڈھ تے، تے کیا ایتھے ماحول ہو جانا، یقین من۔ پٹھے کاہدے لئی وڈھنے آ؟ ہلے نا۔ ہوا کیہڑی ایدھر دی چلنی اے؟ سیک آ۔ ایہدے ہوا ایدھروں ایں نوں ایہدے کر کے سیک ہوندا چوہدری صاحب، میں صرف ایہہ کہنا چاہ رہیا۔ لو جی، آہ ذرا چیک کرو۔ آہ توت نا تھلوں ایداں کرنا چو وسیم اج۔ آپاں قینچی دا بندوبست کردے آں۔ قینچی دا نہیں، آپاں کہاڑی دا ای کر لینے آں۔ اچھا۔ ٹھیک اے، کہاڑی اپنے کول ہیگی آ۔ آہ تھلوں نا جیہڑا آہ تھلڑے ٹاہنے آ، ایہہ آپاں چھانگ کے تے سوہنی بڑی چھتری بنا دینے آں۔ ٹھیک آ، ہن چھتری بننی۔ ہیں؟ کہاڑی نال تے نہیں بننی چھتری۔ کہاڑی نال۔ کہاڑی نال تاں رہندی وی جیہڑی، اوہ وی خراب ہو جانی اے۔ کوشش تاں کر سکدے آں، ہو جائے گی۔ کوشش جاری اے۔ کوشش جاری اے۔ جٹو بس کر نا یار، ایویں ہٹ جا۔ بس ٹھیک اے، چوہدری کھرلی رکھ یار ایتھے تے میں آہ کڈھاں۔ ہیں؟ ایتھے ٹھیک سی۔ نہیں، ایدھر نہیں، ایتھے رکھنی آ۔ ایتھے کھہندی آ نال ایہدے۔ جدوں نا ایتھے کھرلی رکھ دینے آں، کھہہ کے نال اوہدے نال وال لاہندی آ زیادہ تے خراب کردی آ۔ اچھا۔ ایتھے ہوؤگا تے جے نوں مرضی ایدھر ہووے، ایدھر ہووے، ایہہ آ وی وال نہیں خراب کروگی، کھہو نہ کسے چیز دے نال۔ لو جی۔ لو جی، پانی لگ پئے آں چھڑکاؤن، مطلب پانی دین لگ پئے آں گھاہ نوں۔ تھوڑا چھڑکاؤندے تاں پئے آں، ایتھے نا جگہ اچی سی، باقی سارے تے نارمل، مطلب پانی پے جاندا وا، ایس جگہ تے نہیں پیندا۔ ایتھے گھاہ اگیا نہیں گا ایس جگہ دے اتے۔ تے اک آہ جگہ اپنی آہ تے آہ پاسا، ایہی بس تھوڑا جیہا اچا وا رہ گیا سی بس۔ ہوا بہت تیز چلن ڈئی اے۔ لو جی، ٹیوب ویل چلی جاندا وا۔ مکی بیجی آ 10 کلے مامیاں نے، تے اوہنوں لگدا پیا پانی۔ ہوا بہت آ، آواز دا بڑا مسئلہ بننا اج۔ لو جی، آہ لوائی جاندے باپو پانی بندے کولوں۔ چھڈیا پانی دوجے کلے نوں۔ آ جاؤ ہن چلیے کہ ٹیوب ویل ای ویکھی جانا، نہاؤن دا تے نہیں دل کردا؟ نہیں، نہاؤن دا تے نہیں، ہوا بڑی سوہنی وگدی پئی اج تاں، گرمی ہے نہیں گی۔ کم تاں کر لئیے۔ تے لگے آں جی بھائی چھانگن تھلوں توت، چھتریاں بناؤن لگے آں سوہنیاں بڑیاں، ہیں۔ تے فیر انشاءاللہ نا تہانوں اگلی رپورٹ دینے آں۔ اج آہ سامنے تہانوں لکڑ نظر آ رہی آ، اس لکڑ دا بناؤنا جی کیج، کھڈا بناؤنا اک ہور، اندر رکھنا اوہدے تھوڑا لما جیہا بنوا کے۔ آہ دیکھ لو، ٹاہلی آپاں پٹی سی۔ تے بالن دے کم ای ایتھوں نکل آؤنی کہ کیہڑی؟ ہاں، وچ کچھ بالن دے کم آؤنی آ تے کچھ آؤنی آ بابا جی ایہہ لکڑاں دے دوجیاں دے، جیہڑیاں پھٹیاں نکلنیاں وا۔ تے ایہہ نا کر لئیے فیر اس، ہیں؟ کھڈا بن جو۔ کھڈا بڑا سوہنا بننا ایہدا۔ تے ایہہ انشاءاللہ دے کے آؤنے آں آرے تے، آرے تے ہوئے گا علی موٹا وی، اوہناں وی جا کے گپ لاؤنے آں۔ تے فی الحال آہ چھانگ لئیے ہن پہلاں توت سارا۔ ایمبر رانی۔ لو جی، آہ تے بن گئی بڑی سوہنی چھتری، چیک کرو ذرا۔ وسیم آہ صحیح ہو گیا ہے نا؟ ہاں، آہ رہ گیا بس تھلوں تھلوں۔ لو جی، چیک کرو ماشاءاللہ، چھتریاں بڑیاں بڑیاں سوہنیاں۔ لو جی، ہن دوروں ویکھو ذرا، چیک کرو، سارے جیہڑے نا درخت بڑے سوہنے تھلوں چھانگ دتے آ۔ اوہ تک سک چائنا وی بڑے سوہنے بن گئے آ۔ ہن ایہہ آ وی گھوڑی نوں بڑی سوہنی نا ہوا لگدی رہوگی۔ تے ہن آپاں انشاءاللہ تھوڑی دیر دے وچ ہی نکلدے آں۔ آہ لے کے لکڑ، ٹریکٹر کریے سٹارٹ تے اوہدے اتے رکھیے ریڑھے دے اتے لکڑ نوں تے جانے آں ڈائریکٹ فیر آرے تے۔ لو جی، ٹریکٹر کریے سٹارٹ تے اس توں بعد سٹیے اتے لکڑ جی۔ لو جی، بسم اللہ دی برکت۔ آ جاؤ وی منڈیو، ٹک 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 لائن بنا لو، جنہے جنہے جانا بلو دے گھر۔ ہیں؟ صحیح اے، صحیح اے۔ ایہہ ٹیوب توں نہیں پی کے آئی؟ ایتھوں آ کے عادت بنی نا پین دی۔ ایمبر رانی۔ وسیم صاحب آ جاؤ۔ لے، ایہہ تاں کم ہی بڑا سوکھا سی۔ ٹریکٹر ہن نہیں پچھے ہونا۔ اک منٹ رک جا، رک جا، رک جا۔ ابھی ڈگ پینی اے۔ نہیں، تھوڑی جیہی اگانہہ۔ پرے ماڑا پچھے ہو جا۔ ہاں، پچھے ہو ماڑا، اوہ پچھے کھنگیاں دے پچھے۔ آ لے۔ چک کے ماڑی ٹور اگانہہ۔ اگانہہ نوں، اگانہہ نوں ٹورنی، اگانہہ نوں ساڈے۔ اک منٹ، اک منٹ، توڑن دی لوڑ ہی نہیں پینی۔ ہن توڑو، جے توڑ کھچو ہن ماڑی اگانہہ نوں، اگانہہ نوں کھچو ایتھے۔ پچھوں چکنی پینی۔ چک دے۔ آپدیاں نوں بائی توڑنی آ، پچھوں تے وزن برابر ہونا۔ چلو۔ کھچو۔ ہن کھچو۔ یار، ایہہ ہنے نکل جانی۔ این کھچ بائی ماڑی، این کھچ آپدیاں نوں۔ جان دے اگے۔ چھڈ اگانہہ بائی۔ میں نا لیول۔ ہن کتھے پچھے کریے؟ کتھوں ڈگنی آ؟ ایتھوں رسی پا لیو نا، ایہدے نال۔ رسا پا لو ایتھوں۔ ہن ایداں کرو، تے رسا پا لو اودھروں، ایتھے پا لو۔ پاؤنا پینا، کوئی رولا نہیں، فیر اورلے پاسے کر دیو۔ ایہدا بشیرا اورلے پاسے کرا دے تے اودھر رسا پا لینا۔ اوہی رسا پا لینا نا اوتھے۔ بس ٹھیک آ۔ ایہہ این ٹھیک آ لیول بھائی۔ رسا جیہا سہاگے والا سنگل پا لا ایہنوں۔ آہو۔ رسا ہمیں کھرلی چ پیا۔ نہیں، کھرلی چ پیا کھٹا۔ ہیں؟ کھرلی چ کھٹا پیا، اوہ پرلی کھرلی چ۔ چلو۔ ایدھرلے پاسے رسا پا لو تے ایتھوں پا کے ایہنوں بنھ دے ایتھے۔ بس ٹھیک ہے۔ دو پاسے رسا پا۔ ہم آپ کے پیچھے آتے ہیں نا۔ پچھے نہیں، گڈی دے اتے جاؤ۔ میں وی بہہ کے، اسیں سارے بہہ کے جاواں گے۔ بھائی گل ایہہ آ، اسیں جاواں گے سکوٹر تے، ڈرائیور جیہڑے استاد جی نیں اوہ جان گے ٹریکٹر تے۔ ہاں بھائی۔ ٹھیک اے استاد جی؟ میں استاد کوئی نہیں بھائی۔ ہاں۔ میں تاں شاگرد آں۔ او میں سکھایا ایہنوں ٹریکٹر، میں ٹریکٹر سکھایا اج۔ اس بندے نے پہاڑاں دے وچ 10 سال ٹریکٹر چلایا، 10 سال۔ پہاڑاں چ چلاؤندا رہیا، ایتھے میں کوئی استاد نہیں گا۔ جیہڑا بندہ پہاڑاں چلایا، اوہ تاں کدے وی اوئے نہیں، میں سکھا کے لیا یار، کتے لائیو ٹیک کے۔ اج 10 چلایا نہیں میں، کیویں چلایا۔ ہم آتے ہیں آپ کے پیچھے اسکوٹر پہ، پھر پیڑھی پہ آتے ہیں اور ہم یہ لے کے آتے ہیں، پانی لے کے آئیں گے۔ واٹر لے کر آنا ہے۔ اسیں لے کے آئی دا واٹر فلٹر توں۔ پانی تاں اسیں لیاواں گے، تسیں لے کے آؤنا آٹا۔ ایتھوں دا پانی ہو گیا تھوڑا جیہا خراب، ایہہ چکر اے۔ چودھری صاحب، سارا پھڑ کے کی رکھاں، زور لا لا کے دھکی ٹریا ہونا۔ بس جی، ایہہ ہن سٹدے آں، جانے آں ڈائریکٹ آرے تے۔ چاہ جوگا میں کیہا لاہ دئیے۔ چاہ جوگا لاہ دئیے، واہ۔ ایہدی گل سن لو۔ چاہ پینی۔ چاہ جے تے نہ بنے تے گل۔ نہیں، بن جانی، بن جانی۔ چلو یار، رسا پا، وسیم نوں دے دے رسا۔ لو جی، ٹر پئے ماشاءاللہ منڈے، دانے وی رکھ لئے نال ای۔ اللہ دی سپرد، اسیں تہاڈے مگر مگر ای آں۔ اسیں نہیں بھلدے راہ، تسیں نہ بھل جاؤ۔ لو جی، آہ شاپر تے لاہ لیندے، کداں چمکایا اتے، آپے اتر گیا۔ لو جی، لو جی، کہندے ڈرائیور بدل گیا۔ ایہہ سکھاؤندا پیا وسیم نوں اتے بہا کے وی اینج نوں رکھ تے اینج نوں رکھ۔ پچھے لکڑ واہوا ساری کھلری ہوئی آ تے ایہنوں اگے بہا تا ٹریکٹر تے۔ لو جی، کہندے بندہ بیٹھا وا تے اسیں پہنچ آئے آں۔ ہور جناب؟ ودھیا، توں دس۔ کدھر پھردا؟ بھا جی، آہ بندہ وا ساڈے کول اک، ایہدے کول اسیں آؤنا ہوندا وا۔ ٹھیک آ، چوتھے پنجویں دن اسیں کوئی نہ کوئی لکڑ نکی جیہی لیانتی، کہنا کھڈا بنا دیو، جالی لیانتی، کوئی نہ کوئی کم اسیں کڈھی رکھدے آں۔ تے جدوں دا توں ایتھے آ۔ ہاں، ہن کیہڑے رولے چ آیا؟ لا دیا کر کنڈی کنڈی ہن تے۔ کنڈی لا دینے آں تے توں آیا کیہڑے رولے چ؟ یار، اسیں نا لکڑ اک پئی سی ساڈے کول ٹاہلی وڈی ساری۔ اچھا۔ اوہ سٹن آئے آں، کھڈا بناؤنا میں۔ اچھا۔ بنا دوگے بھا جی؟ میں کہندا میں تینوں بنا کے دیساں۔ خدا دا واسطہ ای، اوہ ساڈے کھڈیاں the level ہلے نہیں نکلیا جیہڑا توں بنا کے آیا۔ جمبو نہیں آ یار، واہ بھئی واہ۔ ایہنے بنا کے دتے سانوں کھڈے۔ بنایا میں۔ کیہڑا؟ آہ ویکھ۔ تیرا نہیں بنیا۔ جے تیرا بنیا ہوئے گا نا میرا پتر، تے اوہدا لیول لوول پھٹیاں ونگیاں لگیاں ہونیاں۔ کیہڑا ایہدا؟ اللہ دی قسم ایہنے بنایا۔ ایہنے بنایا علی نے۔ واہ، کیا بات ہے علی۔ کاریگر، کاریگر ہو گیا۔ کاریگر کی ہویا توں؟ چودھری، ایہہ تیرا نئیں بنیا، مینوں پکا پتہ۔ یار، ایہنوں پچھ لا۔ ایہہ وی تیرے نال جھوٹاں دی ونڈ رلی اے، ایہدی کیہڑی گل اے؟ ایہنے نئیں بنایا۔ ایہنے نئیں بنایا۔ چاچے ویر نے۔ بس ایہنے ایہہ کہیا بئی ایہنے پھٹیاں چک چک پھڑائیاں۔ چک چک کے پھڑائیاں۔ ہے نا؟ ایویں ای، ایویں ای۔ ہور سنا، ودھیا؟ تینوں بئی بڑے بندے مس کردے آ ولاگ والے۔ اوہو، بندیاں نوں کی کریے یار؟ کی دسیے؟ ہاں، ہلے مہینہ ڈیڑھ لگ جانا آپاں نوں ریسٹ۔ ایتھے؟ ریسٹ ماردے آں۔ ایہہ ریسٹ اے؟ نئیں، اس توں بعد ریسٹ مارساں، مہینہ ڈیڑھ توں بعد۔ تیرا اوہ آ، اوہ جیہڑے نئیں ہوندے چولستان والے گاواں چراؤن آؤندے آ، گرمیاں دے وچ اوہناں نے ایتھے آ کے گاواں چارنیاں، سیالاں چ ریسٹ مارنی اے۔ گاں تیری ہوئی نئیں سیٹ، گاں سون والی تیری؟ اوہ کم رہ گیا نا مہینہ ڈیڑھ۔ اچھا، ایہدا حساب صحیح اے چودھری، ایہہ گاں لیندا اک دیہاڑے تے، سوہنی بڑی اوہنوں سانبھدا گرمیاں چ، سیالاں چ اوہنوں ویچدا، کوئی لکھ اتے کماؤندا، مڑ کے بہہ کے کھاندا اے۔ چلو اللہ دا خیر۔ مزدوری کر رہے ہیں کوئی۔ نئیں، نئیں۔ اور جٹو صاحب، اج کدے پھر رہے ہو؟ کدے پھر رہے ہو؟ اوئے اوئے، بندہ بن اوئے۔ ساڈے بھائی نا بندے سارے کہندے آ ولاگ دے وچ، یار علی موٹا ای غائب ہو گیا یار، ایہہ ای نئیں لبھا۔ موٹا ڈھگا پاڑی جاندا ویکھ۔ او یار، ایہہ تے ڈھگا پاڑدا پیا۔ چلو کوئی رولا نئیں، باقی آؤندا آ جایا کر شام نوں 5 وجے، توں ویہلا ہو جانا ایتھوں۔ او 5 وجے ہن اک بندہ ہلے آون والا ہونا مینوں کوئی کھنڈ کھلان جانا۔ ہور روہ تک او لا جاندا ایتھوں۔ ہر بندے نوں تے بھراوا توں کی کہندے ہوندے آ، اوہ لایا ہویا وا آہرے۔ اٹھا کے دھمی میرے ول سانجرے پہنچ جاویں پہنچے نوں۔ اڑا ہن اٹھ کے گیا ایتھوں۔ بھا جی، ہر بندہ ایہنے لارے تے لایا ہویا وا۔ لارے تے نئیں یار، کم کیتی۔ یقین من لارے تے آ۔ سارا ڈیرا تیرے دوالے آ بئی کس ٹائم علی آؤگا۔ لارے تے ہر بندہ، ہر بندے نوں توں کہانی گیڑی۔ ایہدے بوہے تے چلو سویرے تڑکے، سن لو بھائی، ایہدے اک منٹ، میری گل سن۔ ہاں۔ ایہہ گل توں آکھ رہیا نا، لارا ہووے تے اک واری، دو واری، ترے واری کوئی بندہ ہور نہ لبھ لوے۔ مینوں تاں ٹائم اوہ تیرے نال تے ہے نا رولا آ لوکاں نوں، توں تے اگوں لارا لاؤنا نا۔ سمن دا تاں مینوں ٹائم نئیں لبھدا بئی میں تھاں جاواں جا۔ سو یار، ایہہ سوندا ای نئیں۔ حقیقت گل اے، پچھ لا۔ سویرے کم کر کے، کم کردا پیا ہونا تے وچ چا لیندے نیں۔ ٹھیک اے؟ وچ چا لیندے۔ فیر ایتھے ساری دیہاڑی۔ ہاں۔ ہن ایدوں کدوں اوہ آون والا ہونا، روڈ تے ای اے۔ کون؟ اوہ نمان۔ اچھا، ٹھیک آ۔ اوہ آون والا ہونا روڈ تے کدائیں۔ ہاں۔ اوہنے، ہاں، میں کہنا 5، 10 منٹاں بعد آویں، ہاں، 20 منٹاں بعد آویں۔ مطلب توں لارا اوہنوں وی لاؤنا؟ نئیں، مڑ کے بھگ جانا اوہدے نال، پچھ لا۔ دیہاڑی پوری کر کے جانا نا۔ نئیں، نئیں، اوہ تے ٹھیک آ۔ 5:30 وجے چھٹی آپاں نوں ہونی۔ ٹھیک اے۔ آپاں 5:30۔ 5:30 یار، کسے دن اوداں نا، کل اک تیرے لئی سرپرائز آ، ہو سکدا۔ اچھا۔ فون فان رکھیں آودے کولے۔ اچھا۔ کیہدے نمبر تے کرنا، مینوں دس دئیں، میں کر لوں گا۔ اچھا۔ کل ویسے ای آ جائیں شامی کے نا۔ آپاں ایہدا کول رکھساں ساری دیہاڑی۔ نئیں، توں بس نمبر مینوں دے دینا توں آ کے۔ اسیں دوپہری پہنچساں دوویں۔ نئیں، نئیں، دوپہری نئیں، شامی۔ اچھا، شامی۔ یار، کوئی بنائیے کوئی پلان، بڑے ٹائم ہو گیا۔ اچھا۔ کوئی ککڑ شکڑ، کوئی بریانی شریانی بنائیے سوہنی بڑی۔ الا ککڑ شکڑ۔ ہیں؟ ککڑ شکڑ۔ ہاں۔ ہاں، لے۔ میں تاں کھاندا ای کوئی نئیں، میں کھانا، تسیں کھاندے ای کوئی نئیں۔ جنب کڈھ دیندے ہو۔ ہاں، ہاں، ایہہ گل تے میں کتے کڈھدا۔ بندی پئی آ۔ واہ وی واہ۔ چلو، ساڈا کھڈا کدوں دیو گے سانوں لکڑاں چیر کے؟ صبح؟ صبح چیرو گے تے جمعے والے دن کھڈا بنے گا۔ اوہ چیک کر توں۔ لو جی، آ گئے منڈے اپنے۔ اک تاں ایہناں دی لڑائی نئیں مکدی۔ صحیح گل اے۔ کی ہویا جی؟ لڑی جانا؟ نئیں یار، میری تے چاچے دی گل اے۔ اچھا۔ اوئے، ایویں کسے پاسے رکھ دے اوئے۔ ہویا وا؟ ایتھے پچھاں پچھاں بننا، اگاں کوئی نئیں۔ توں ایڈا بن گیا، اوہ کی کہندے ہوندے آ، لیجنڈ استاد، توں نویں نہ گل کر۔ اوئے، اپنے لئی بالن کوئی نئیں نا، اپنی لکڑ آئی پئی اے۔ کاریگر تاں کچھ وی بنا۔ ایہہ کاریگر نئیں نا ہیگا، ایہہ کاری گرک آ۔ گرک آ، ایہہ گرک کرن لگا۔ ایہہ کاری گرک اے، ایہہ تے آپ کہندا اے۔ توں سمجھیا نئیں گل۔ ہاں، حکم کر۔ ایتھوں پچھاں پچھاں بن جاسی نا۔ ہاں۔ ایتھوں اگاں اگاں بن جاسی۔ ایتھوں اگاں اگاں گھر جاسی ایہہ کہہ۔ ایہہ چودھری زاہد دا ای ایتھوں اگاں اگاں۔ ہے نا؟ ہاں، ہن دس۔ اوہ کی کرنا؟ اوہنے، ہیلو، اوہنے اوہی جو توں کرنا اے۔ آ بندہ گھلیا اوہنے نال۔ بندے دی خیر اے، بندہ بیلی، 1000 روپے دتے، بندہ بیلی۔ آ سامی چاویں پر صافہ اے۔ صافہ دیو تے چودھریا سٹو اوتھے۔ دوجا نوں کی کہندے آ، دانے۔ آٹا چکیے۔ آٹا چک لو، جے دے دین۔ ایہدے وچ پئی لسی پوا لئیے۔ لسی نئیں پوا۔ کور جگر لیا ٹریکٹر۔ کی پواؤنا؟ اچھا۔ اوہ اوداں دے بینچ کیویں بنا کے دیوو گے؟ کداں دا؟ اوداں دے آپاں نئیں چاہیدے۔ 1000 روپیہ لگسی، 8000۔ ہاں لے۔ اوہ ایہنوں چک جانا آپاں، ایہہ مہینہ، ہیلو، مہینہ ایہنوں ایتھے کم کرن دیو، مہینے بعد ایہنے کاری گرک ہو جانا اے۔ کاری گرک توں کاریگر ہو جانا اے۔ ہیں؟ رات نوں ایتھوں کسے ککر نوں پا کے موچھا سوہنا بڑا، کیس ایتھے پوا دینا اے، رات نوں آپے بنا دینا اے۔ فٹ کر دینا آپاں۔ ہیں؟ فٹ۔ لو جی، اللہ دی سپرد۔ آ دیو چودھری صاحب۔ آ دیو تے آؤ چلیے ہن گھر نوں، اسیں چلے آں۔ اوئے اوہ رکھیا اوتھے دانے۔ پانی کیہنے لیاؤنا؟ ہیں؟ پانی دے ایہناں نوں، ایہہ کین دے میرا ویر۔ جتھے جتھے سٹنا آ آہ، اوتھے پانی بھر کے اُتے رکھ لینا۔ سمپل۔ ہیں؟ آٹا وی رکھنا۔ آٹا وی رکھ لیو اوتھوں ای۔ اوہ کیتی جاندا۔ چیک کر کے دینا 15 کلو۔ اوئے، او 15 کلو ای اوئے۔ کنڈی تے نہیں لوا دینا بندیاں دی۔ استاد جی، ایہہ بندہ، ایہنوں روپئیے دیو، 10 کنڈی وی لا دیندا ایہہ۔ کنڈی وی لا۔ چل صاحب، اوکے۔ اوکے۔ جناب، اوکے۔ آ ویکھاں میں کروں گا کم۔ ویکھ پتریاں شتریاں کٹ کے ایہنوں دیساں بیلی نوں۔ اچھا۔ ہاں، ایہہ ویکھ۔ اللہ خیر کرے گا، مڑ کے کہندا میں بنائی سی۔ چوہدری صاحب، ڈیرے گیڑا لایو۔ اچھا جی۔ ٹھیک اے، کدوں لاؤ گے؟ آؤنا شامیں۔ نہیں، توں کل آ جائیں۔ نہیں، شامیں وی آؤں۔ اچھا، شامیں وی آ جائیں۔ ٹھیک آ، اوکے، اللہ دے سپرد۔ سیم آ جا چلیے۔ لو جی، گھرے آ گئے آں تے ایدھر لیا جٹو دانا۔ دانا آ گیا وا کبوتراں ککڑاں دا۔ لو جی ماشاءاللہ، آہ چیک کر توں، ایہناں نوں پتا وی ایس ٹائم دانا پینا ای پینا سانوں، تے ایہناں نے ہن مگر مگر۔ اندر پاؤنا ایہہ؟ باہر پا دینے، باہر ای پا دینے۔ اندر اوہ چھڈ دینیاں آپاں ہن۔ بوہا بند کر، بوہا بند کر، بوہا بند کر، بوہا بند کر۔ ایہہ راتیں چھڈ دینے آں تے ایہناں نے ایتھوں جالی پاڑ تی رات تے باہر آ گئیاں۔ رک جا، ٹھیک آ، اوہ اوتھے سٹ میرا پت۔ لو جی۔ ہیں؟ چل ایدھر لیا۔ سیم ایتھے تھاں، ایتھے نا تھاں پکا وا۔ تے پکے تھاں تے سن۔ چل سٹ دے میرا پت یار۔ پتا نہیں کہ ہر بندے دی تے آپدی سائیکی آ۔ ایتھے سٹ دے، ہاں صحیح آ۔ ایداں نہیں پتا، سد کے پہلے۔ آ، آ، آ۔ او رک جا، پہلے ہتھ لین دے۔ کوئی نہیں، آ جان گے۔ آ گیا میرے چوچا۔ آ، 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 آ۔ لو جی، ایدھر ماشاءاللہ تاری لائی جاندیاں وا۔ ایہہ بھل گئیاں کھان پین۔ نہیں، نہیں۔ آ گئیاں وا، ہنے آنیاں۔ اچھا، چلو ماشاءاللہ۔ سٹ وی دانا سٹ، دانا سٹ۔ آ، آ، آ۔ کدھر گئے سارے؟ اوہ پھردے، سامنے آؤندے ای نہیں۔ ادھے ایدھر پھردے نیں۔ اوہ رجے رُجے مینوں لگدا۔ اج رج گیا کھرے، کبوتر آ گیا۔ چل سٹ دے، کوئی رولا نہیں گا، کھا پی لین گے۔ کبوتراں نوں پا دے پت، تھوڑا تھوڑا وچالیں کبوتراں نوں سٹ دے۔ ایمبر رانی وی بولی جاندی وی مینوں وی دانا پا دیو، ایہدا دانا بھینتا وا، ایہنوں وی پاؤنا تھوڑی دیر تک۔ کوئی نہیں، کوئی نہیں، صحیح آ، کھا لین گے آپے لبھ کے۔ لو جی ماشاءاللہ، ایس ٹائم ساریاں the time ہوندا کبوتراں دا، فیر اس توں بعد ککڑاں وغیرہ دا۔ ککڑ ہن اودھر بھج گئے۔ لو جی، کبوتر وی لگے ہوئے آ کھان پین آپدا ماشاءاللہ دانا، تے ایدھر ککڑاں نے وی دانا پایا ہویا۔ ککڑ وی وچوں آؤندے آ، گیڑا شیڑا کڈھ کے چل جاندے آ۔ لکڑ وی سٹ آنتی آ، چھتریاں بنا تیاں آپاں بڑیاں سوہنیاں، بڑیاں توتیاں تہانوں دکھائیاں تے ہوپ فلی تہانوں سوہنیاں لگیاں ہون گیاں۔ پہلے ٹائم دے وچ بندیاں ہوندیاں چھتریاں لوکی، ہن تاں ویسے بہنا اٹھنا ای چھڈ گئے تھلے، کیونکہ اے سی لگ گئے گھراں گھراں دے وچ، سو تھلے بہندے نہیں ہن ڈیرے داری دے وچ تھوڑا جیہا۔ تے ایہہ آ وی توت، اس توں بعد ہن ایہناں دے بناواں گے ٹوکرے۔ ایہہ تھوڑا جیہا ودھ پھل جان، تھوڑا تانہہ نوں نکل جان ہور، تے گروتھ کر جاندے تھلوں وڈھن نال۔ ایہہ آ وی سوہنا بن جاندا، چھتری بن جاندی، چھاں وی بن جاندی آ تے تھوڑی گروتھ وی ہو جاندی آ۔ تے ایہہ بناواں گے ایہدے ٹوکرے، ٹوکریاں، ٹوکرے جیہدے تھلے آ ہن جیویں ٹوکرا تہانوں میں دکھاؤنا واں، آہ جیہڑا ٹوکرا نا، جیویں آہ وا، ایہہ بنائی دے آ ٹوکرے تے ایہہ مڑ کے بناواں گا توتاں دیاں سوٹیاں دے ٹوکرے۔ تے باقی الحمدللہ جیہڑے اج دے کم سی سارے اپنے گئے آ نبڑ۔ تے ہن ملاں گے آپاں سویرے نویں ولاگ چ۔ کل دا ولاگ بڑا مزیدار ہون والا، کیونکہ کل آ رہیا گیسٹ۔ گیسٹ آ رہیا جی، سمی جٹ آ رہیا اپنے کولے تے نال آ رہیا فیضی، ڈی جے فیضی۔ سارے جاندے آ ڈی جے فیضی نوں، چھوٹے منڈے نوں، جیہڑا میوزک سٹوڈیو چلاؤندا وا اپنا، لاہور دے وچ ہوندا منڈا۔ سمی دے ولاگ چ وی تسیں ساریاں نے دیکھیا ہونا تے میرے ولاگ چ وی دیکھیا ہونا جدوں میں لاہور جانا۔ تے اوہنے صبح آؤنا وا۔ فیضی کدے پنڈ نہیں آیا، فیضی نے کدے پنڈ ویکھیا ای نہیں گا۔ اوہ شہر، اوکاڑہ شہر دا رہن والا وا تے اوہ منڈے نے کدے پنڈ نہیں ویکھیا، یا پنڈ لنگھ ٹپ جاندا ہوؤ گا، لیکن اوہنے پنڈ دا اندر دا جیہڑا ماحول چال آ، اوہ نہیں کدے ویکھیا۔ تے اوہ کہندا وی میں آ کے ویکھنا۔ 3 سال ہو گئے وچارے نوں آؤندے تے کدے آیا نہیں، سبب ای نہیں بنیا۔ تے ہن اوہ کہندا وی میں سمی نال آؤنا وا، سمی نال صبح پہنچن گے، اللہ رکھے خیر سکھ۔ سو اوہناں نوں پنڈ پُنڈ گھماواں گے، منڈے چھوٹے نوں، اوہ تھوڑا جیہا ممی ڈیڈی جیہا وا تے اوہنے مطلب زیادہ شہری آ، آپاں ایہہ کہہ لئیے۔ تے سمی نے تاں تہانوں پتا فیر پنڈاں دے پنڈ گاہے ہوئے آ۔ سو اوہناں نے ویسے سویرے پھراواں تراواں گے، باقی رہن گے ایتھے مہمان بن کے۔ سو خاطرداری کراں گے جی، لکھ رکھے خیر سکھ اوہناں دی۔ صبح آؤن گے سویرے، ولاگ بڑا مزیدار ہوئے گا انشاءاللہ۔ کم کار دے نال سو پروہنے آؤن گے، رونق میلہ لگے گا بڑا سوہنا بڑا، ہیں۔ تے کل باقی انشاءاللہ شام نوں وی کوئی پلان کراں گے، کوئی کھانا شانا رل مل کے رات نوں آپ بناواں گے۔ وسیم دے ہتھ دا کچھ بڑے چرچے سنے آ، تے سویرے وسیم بنائے گا کچھ نہ کچھ۔ ہن ملدے آں سویرے نویں ولاگ چ، اک نویں ویڈیو دے وچ، اک نویں روٹین دے نال، اک نویں دن دے نال۔ ہن دیو اجازتاں، بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا آپدا۔ رب راکھا۔